دی بوٹی دیتی جا رہی ہے. میرے نبی پاک فرماندے نے پھر میں اگے چلا گیا، پر میں ایک ایسی قوم دے قریب تو گزریا جنہاں دے تانبے دے ناخن بنے ہوئے نے، تانبے دے ناخن نے. فرمایا بڑے بڑے ناخن نے، اپنا چہرہ بھی نوچ رہے نے. میرے آقا فرماندے نے اپنا سینہ بھی نوچ رہے نے. میں پوچھیا جبریل کیڑے لوگ نے جڑے اپنے چہرے نوچ رہے نے، اپنا جسم نوچ رہے نے؟ جناب جبریل عرض کی تھی مازاغ دیاں اکھاں والیا، اے او لوگ نے جڑے تاڈی امت دے وچ سن لیکن لوگاں دیاں غیبتاں کردے سن، لوگاں دیاں چغلیاں کردے سن. جدوں بھی وقت ملدا سی لوکاں دے بارے زبان درازی کردے سن. فرمایا انہاں دی سزا اللہ نے انہاں نو ایہو ہی دتی ہے. میرے کریم آقا نے استغفار پڑھیا.